ریکارڈنگ اول ایوارڈ یافتہ ادارہ القمر کیسٹ ہاؤس محلہ فیصل آباد گلی نمبر 17 غلہ منڈی گجرانوالہ سے حضور قبلہ حافظ محمد یوسف چشتی صاحب سے آپ حاصل کر سکتے ہیں۔ ان کے علاوہ علماء اہل سنت کی تقاریر کی کیسٹ اور نعت خوانان شیریں لسان کی کیسٹ آپ دوست حاصل کر سکتے ہیں۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظيم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين الصلاة والسلام بابا دبنا پر والصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلا آلک وصحابک یا محبوب رب العالمین۔ در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آقا در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آقا بردو میرا بھی جام بڑی دیر ہو گئی آقا بردو میرا بھی جام بڑی دیر مل کے پڑھو آقا بردو میرا بھی جام بڑی دیر ہو گئی در پہ کھڑا غلام بڑی دیر گئی آقا بردو میرا بھی جام بڑی دیر
گل جڑے آقا کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کردے نے جنہاں دا ذہن ہے کہ اسی سرکار دے درد فقیراں او تے پڑھن گے تے جڑے اپنے آپ نو نہیں سمجھدے بے شک خاموش رہو سرکار دی نعت پڑھن لگے ہچکچاہٹ محسوس نہیں کرنی چاہیے مل کے سرکار دے درد دا سوالی بن کے اپنے آپ نو سرکار دی بارگاہ وچ پیش کرو در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آقا بردو میرا بھی جام بڑی دیر گئی آقا بردو میرا بھی جام بڑی دیر پی پی کے ٹر گئے نے میں خار ساکیا پی پی کے ٹر گئے نے میں خار ساکیا آقا بردو میرا بھی جام بڑی دیر آقا بردو میرا بھی جام بڑی دیر ہو چہرے تو زلفاں کھول دے غم خار سونیا چہرے تو زلفاں کھول دے غم خار سونیا لمبی غماں دی شام بڑی دیر ہو گئی آقا لمبی غماں دی شام بڑی دیر ہو گئی آقا بردو میرا بھی جام بڑی اور دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا سنیا تیرا کلام بڑی دیر سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سنیا تیرا کلام بڑی ہن تے آقا سب نو مدینے لو بلا ہن تے آقا سب نو مدینے لو بلا آیا نہ ہمرا نام بڑی دیر ہو گئی آقا آیا نہ ہمرا نام بڑی دیر ہو گئی آیا نہ ہمرا نام بڑی دیر اور چھوٹی جئی آرزوئے حافظ غلام دے چھوٹی جئی آرزوئے حافظ غلام دی آقا سن لو میرا سلام بڑی دیر ہو گئی آقا سن لو میرا سلام بڑی دیر ہو گئی آقا بردو میرا بھی جام بڑی دیر اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب کبریا شب اسرا دولا باعث ارض و سما والیے عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی
پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام ثنا خنان شیرین لسان واجب القدر پیر طریقت رہبر شریعت جناب پیر سید کرامت حسین شاہ صاحب مدد اللہ العالی آستانہ عالیہ کنگرہ شریف اور خصوصاً اس مسجد دے امام و خطیب حضرت علامہ مولانا قاری غلام سرور صاحب مدد اللہ العالی اور دیگر نوجوانان جنہوں نے اس محفل پاک دا انعقاد کیتا ہے اور نہایت ذی وقار بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے، جس دے اندر مینوں تے توانوں حاضری دا شرف حاصل ہو رہے ہیں۔ بڑے مقدرہ والے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل وچ آئے ہو۔ رب کائنات سب دا آنا اپنی بارگاہ قبول فرمائے اور بانیاں نے محفل دا اس محفل پاک نو کرانا اپنی بارگاہ قدس سے منظور فرمائے۔ حضرات دی وقار قرآن مجید فرقان حمید دی مشہور آیا کریمہ تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، بے شک اے محبوب اساں توانوں بلند اخلاق دا مالک بنایا ہے۔ اخلاق دے بلند مقام تے اساں توانوں فائز کیتا ہے۔ حضرات دی وقار عام فام بندے پنجابی وچ اگر ایدہ ترجمہ کرن تو ترجمہ انج بنے گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، بے شک محبوب تیری بولی بڑی مٹھی ہے۔ حضرات دی وقار رب کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم جتھے بڑے بڑے معجزات تے کمالات عطا فرمائے، بلکہ سر تے والاں دی چوٹی تو لے کے قدمہ پاکاں تک جس محبوب نو سر تا قدم رب نے معجزہ بنا کے کھلیا ہے۔ رب کائنات نے سب تو بڑی خوبی مصطفیٰ نو اے بھی عطا فرمائی کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اخلاق دے بلند مقام تے فائز تھا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے ایسی زبان عطا فرمائی، ایسا مٹھا پن عطا فرمایا جیڑا میرے مصطفیٰ دی گل سن لیندہ سی مصطفیٰ دا دیوانہ بن جاتا سی۔ اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سارا دین جنگ و جدال نہ نہیں پھیلایا، سارا دین کفار دلال جنگا کر کے نہیں پھیلایا، بلکہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے لوکاں دے دلاں وچ اپنی محبت نو اجاگر فرمایا۔ پیار دیاں گلاں، مٹھیاں گلاں، دین دیاں پیاریاں گلاں نال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں لوکاں دے دلاں وچ اسلام دی شمع نو روشن فرمایا جڑے باپ دادے تو بتاں دی پوجا کرنے والے جنہاں دے متعلق کدی کسے نہیں سوچیا اے سیدھے راہ تے آ سکدے پر اے میرے مصطفیٰ نو رب کائنات نے ایسی لہن عطا فرمائی او جدوں بھی بول دے سن نور تے موتی رول دے سن۔ حضرات دی وقار توجہ فرماؤ، سیدہ
طیبہ طاہرہ محققہ محدثہ مفسرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. آپ دیکھو کسی نے سوال کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے میں تہاڈا کی خیال ہے؟ سیدہ عائشہ صدیقہ میری تے تیری امی جان مومنہ دی ماں میرے آقا دی حرم پاک سیدہ عائشہ فرماتی ہیں قرآن نہیں پڑھیا. سوال کرنے والا سوال کردا ہے سیدہ آقا دے بارے میں تہاڈا کی خیال ہے؟ آپ فرماندی ہیں قرآن نہیں پڑھیا. آندا قرآن تے پڑھیا. فرمایا جے قرآن پڑھیا ہوندا تینوں پتہ لگ جاندا کان خلقہ القرآن. او سن لے سارے دا سارا قرآن میرے مصطفیٰ دا خلق ہے. سارا قرآن میرے نبی دا. بڑے ٹلے بول دو سارا قرآن میرے نبی دا. اچھ بولو سارا قرآن میرے نبی دا. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. رب کائنات نے ایسا اخلاق عطا فرمایا پاویں کوئی اپنے تے پاویں کوئی بیگانے جیڑا مصطفیٰ دی بولی سندا مصطفیٰ دا دیوانہ بن جاندا. حضرات دی وقار توجہ کرو. میرے مصطفیٰ دا اخلاق میرے آقا علیہ السلام نے اسلام دی تبلیغ فرمانے واسطے سفر فرمائے. وجہ ہے دین دی تبلیغ کرنے واسطے سفر فرمائے. اور میرے آقا علیہ السلام تبلیغ کرنے واسطے طائف دی بستی وچ گئے. میرے آقا علیہ السلام نے دین دا پرچار کرنے واسطے لوکاں نوں بلایا. سارے کافر اکٹھے ہو گئے. میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جنہاں بتاں دی تسی پوجا کر دیو اپنے ہاتھ دے بنا کے انہاں دی عبادت کر دیو. کوئی عقل مند بندہ اس طرح کردا نہیں کہ جس چیز نو ہتھاں نال بنایا جائے پھر اونے متھا ٹیکیا جائے. ایک اللہ دی عبادت کرو. اس اللہ دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا ہے جن نے مینوں پیدا کیتا ہے جن نے اس جہان نو پیدا کیتا ہے. اس رب دی عبادت کرو. رب کائنات نے مینوں اپنا رسول بنا کے گلیا ہے. او دی عبادت کرو تے میری اتباع کرو. حضرات دی وقار توجہ کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کافرو اے جناب والا ہتھاں دے بنائے ہوئے بت تانوں کچھ نہیں دے سکدے نہ تہاڈے نفع نقصان دے مالک ہو سکدے. اس اللہ دی عبادت کرو جن نے کائنات نو پیدا فرمایا ہے جن نے مینوں پیدا فرمایا ہے جن نے تانوں پیدا فرمایا ہے جن نے کائنات ارضی پیدا فرمائے نے. اس اللہ دی عبادت کرو. کلمہ پڑھو مسلمان ہو جاؤ. میرے آقا علیہ السلام نے فرمایا پڑھو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ. جدو میرے آقا دی زبان تے کلمے دے لفظ آئے پتھر مارے. میرے آقا علیہ السلام اگے اگے تے لوگ پتھر مار دے جاندے. میرے آقا علیہ السلام دا جسم مبارک لہو لوان ہو گیا. میرے آقا دیاں پڈلیاں وچوں خون نکلدا جاندا ہے. جتھے جتھے اللہ دے محبوب دے قدم لگ دے نے او جگہ خون نال لتھ پتھ ہو جاندی ہے. حضرات دی وقار توجہ کرو. رب کائنات دی نگاہ قدرت مشاہدہ فرما رہی ہے. رب کائنات نے فرمایا فرشتیو رب حکم ہوئے فرمایا جاؤ میرے نبی دی بارگاہ وچ جا کے کہو سونیا رب پیا فرماندا ہے اگر حکم دے اے بستی والیاں نوں ملیا میٹ کر دئیے انہاں تے پہاڑ گرا دئیے انہاں دے پہاڑ آپس وچ مل کے بستی دا نام و نشان مٹا دئیے. اے سونیا اگر تو آکھے انہاں دا نام و نشان مٹا دئیے اے تیرے تے ظلم کرن والے نے تیرے تے جبر کرن والے نے تینوں تکلیفاں دین والے نے. اے رب فرماندا سونیا تیری تکلیف اسی برداشت نہیں کر سکدے تو کہتے اساں کر دینا. میرے آقا علیہ السلام دی بارگاہ فرشتے آ گئے عرض کرنے سونیا رب دا پیغام ہے. رب کائنات فرماندا سونیا انہاں لوکاں دے متعلق ہے جڑے تیرے تے ظلم کر دے نے اے تینوں پتھر مار دے نے لہو لہان کر دے نے. انہاں ولوں دس دے جے پہاڑ میل کے ملیا
میٹ کر دئیے انہاں نو تیس نیس کر دئیے انہاں دا ککھ نہ رہن دئیے حضرات دی وقار فرشتے بولے عرض کر دے سونیا تیرے جسم چوں نکلدا ہویا خون اسی نہیں دیکھ سکدے اسی برداشت نہیں کر سکدے اگر حکم دیویں بستی نو ملیا میٹ کر دئیے میرے آقا علیہ السلام دی آنکھاں وچ ہنجو آ گئے میرے آقا رو کے فرمایا فرشتیو میرے جسم وچوں خون نکلدا پیا ہے تسی خون ویکھ کے برداشت نہیں کر سکدے او میرے ول ویکھو زخم کھا کے برداشت پیا کرنا تسی خون نکلدا ویکھ کے برداشت نہیں کر دے ہو میرے ول ویکھو جسم وچوں خون نکلدا جسم وچ تکلیفاں رہ کے مارا کھا کے برداشت پیا کرنا اے میں برداشت پیا کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ فرشتے عرض کر دے رب پیا فرماندا ہے اے حکم دیوے تے بستی ملیا میٹ کر دئیے میرے آقا علیہ السلام نے ید اللہ والے ہاتھ اٹھائے رب کائنات دی بارگاہ چ دعا کیتی مولا اے میری مینوں سمجھ نہیں سکے اے مینوں جان دے نہیں مولا اللہم اہد قومی اللہ اس قوم نو ہدایت عطا فرما دے اللہ اس قوم نو ہدایت عطا فرما دے او فرشتیو رب کائنات نے انہاں لوکاں واسطے مینوں رحمت بنایا ہے زحمت نہیں بنایا رحمت بنا کے ٹوریا زحمت بنا کے نہیں ٹوریا میرے آقا دعا فرمائیے اللہم اہد قومی اللہ اس قوم نو ہدایت عطا فرما دے مولا اس قوم نو ہدایت عطا فرما دے حضرات دی وقار میرے آقا دی دعا سماعت فرماؤ اللہم اہد قومی اللہ اس قوم نو ہدایت دے اے میں نو سمجھ نہیں سکے پر میں جاننا انہاں دی اور والیاں نسلاں میریاں غلام بن جان گی کیا تے سنگلاں نال بننے کلمہ پڑھی جاندی سنگلاں نال بننے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھی جاندی میرے مدنی آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے سارے دے سارے مصطفیٰ دے غلام بنی جاندی تے جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مکہ فتح فرمایا آقا علیہ الصلوۃ والسلام مکہ فتح کیتا مکے دے چوک تے آ گئے او لوگ جنہاں جفاواں کیتیاں سن او لوگ جنہاں پتھر مارے سن او لوگ جنہاں مصطفیٰ دا اولوہان کیتا ہے او لوگ جڑے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا جینا پسند نہیں سن کردے او لوگ جنہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ہر چند تکلیف پہنچانے دی کوشش کیتی جدوں فتح مکہ ہو گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام مکے تے حملہ کیتا ہے مکہ فتح ہو گیا حضرات دی وقار توجہ کرو مکہ فتح ہونے تو بعد حضرات دی وقار مکے دے چوک وچ میرے آقا کھلو گئے ہن لوگ کمب رہے نے کفار کمب رہے نے جویں دے ظلم اساں کیتے نے انہاں وی انجے دے ظلم ساڈے تے کرنے نے جویں دیاں جفاواں اساں کیتیاں نے انجے دیاں جفاواں انہاں ساڈے نال کرنیاں نے جویں دے ظلم تے ستم اسی کردے رہے ہاں انجے دے ظلم تے ستم انہاں ساڈے تے کرنے نے میرے آقا مکے دے چوک وچ آ گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو خطاب فرمایا سارے کافر بھی اوتھے میرے آقا نے فرمایا اے لوگوں غور نہ سن لو جو جفاواں میرے نال کیتیاں جے اوے جو ظلم میرے نال کردے رہے ہو اوے میرے رستے اندر کنڈے بچھاندے رہے ہو اوے مینوں ظلم میرے نال ظلم تے ستم کردے رہے ہو مینوں ہجرت کرنے تے مجبور کرن والے ہو کروں بے کرن والے ہو اج میں مکے دے چوک وچ کھلو کے اعلان کرنا اوے جاؤ اللہ دے رسول نے تانوں سب نوں معاف کر دیتا ایڈا وڈا حوصلہ ہیں فرمایا جاؤ ہے اساں سارے نوں معاف کیتا جاؤ ہے اساں سارے نوں معاف کر دیتا ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں معاف کیتا تے ابو جہل دا پتر سی اکرمہ تو جو ہے کی نام سی اودا اکرمہ سونا بڑا ایک دفعہ میرے آقا علیہ الصلوۃ والسلام بازار وچوں گزرے تے اکرمہ سامنے کھلوتا ہے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم جدوں
اکرمہ ول ویکھیا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سونا ایڈا ہوئے تے جہنم میں جائے نہیں سمجھے ایڈا حسین ہوئے ایڈا سونا ہوئے تے جاوے بولو تو صحیح کتھے جائے جہنم میں جائے حضرات دی وقار توجہ کرو اے کرما جدوں مکہ فتح ہو گیا کروں نکلیا خودکشی کرنے واسطے میں مر جانا اے دے نالوں بہتر ہے مینوں محمد قتل کرے ماد اللہ تے میں آپے ہی قتل ختم ہو جانا میں کسے پہاڑی تو چھلانگ مار کے خودکشی کر لینی ہے گھروں بیوی دا کدی ہے تے ڈکیندا نہیں توڑ گیا جناب مرن واسطے جاندا پیا بیوی دوڑی دوڑی میرے آقا دی باہر گئے چائی آ کے عرض کر دیے سونیا انہاں تے دسو آقا اے تے فرماؤ تسا معاف کیتا ہے کہ نہیں کیتا میرے آقا فرماندے نے میں تے جڑے جڑے ظلم کر دے رہے نے انہاں سارے نو معاف کر دیتا ہے میں سب نو معاف کیتا ہے کسے تے کوئی ظلم نہیں کسے تے کوئی جبر نہیں میں تے سارے نو معاف کیتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چرد کر دیے سونے آیا ابو جہل دا پتر جدا نا اکرمہ میرے سر دا سائیں آقا خودکشی کرنے واسطے چلا گیا ہے تہاڈے کولوں ڈر کے چلا گیا ہے مینوں محمد قتل کرے پتہ نہیں کیویں ظلم کرے گا پتہ نہیں کیویں مارے گا کیڑیاں کیڑیاں سزاواں دے گا میں آپے ہی مر جانا او پہاڑ تو چھال مارن واسطے چلا گیا ہے میرے آقا فرماندے نے جا جا کے انہوں کہہ دے اے اساں انہوں معاف کر دیتا ہے واپس آ جائے اساں معاف کر دیتا ہے میرے آقا دی بارگاہ چرد کر دیے سونیا بڑا ضدی ہے انہیں واپس نہیں آنا آقا انہیں واپس نہیں آنا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے سر تو دستار اتاری بی بی نو دستار پھڑائے فرمایا جا ساڈی دستار لے جا اے نشانی لے جا جا کے ساڈے ولوں دس دے اوے محمد تینوں معاف کر دیتا ہے جے نہ منے ساڈی دستار نشانی دے طور تے وکھا دے نشانی دے طور تے ساڈی دستار وکھا دے پھر واپس آ جائے حضرات دی وقار مگر دوڑی تے یہ کرما چھال نہ ماری اے کرما خودکشی نہ کری اے کرما دا ہٹ جا پیچھے میں تیری کیوں مننا اوتھے جا کے اذیتاں نال مرن نالوں بہتر ایتھے مر جاواں اونے آکھیا نہ کچھ نہ کری ایتھر میرے ول ویکھ جدے ڈر تو مرن آیا ہے انہیں تینوں معاف کر دیتا ہے انہیں آکھا یہ کدی نہیں ہو سکتا جنیاں جفاواں اساں کیتیاں نے جنہیں ظلم و ستم اساں کیتے نے ایک میں ہو سکتا معاف کرے او کہندی ہے ادھر ویکھ جنہیں معاف کیتا ہے انہیں سر دا تاج نشانی دے طور تے کھلیا دستار ویکھ کے ہن تے اقرار کر لینا حضرات دی وقار جدوں میرے آقا دی دستار ویکھی اکرمہ نے دل نو سکون ہویا اکرمہ اپنی بیوی نو نال لے لیا دستار ادب نال پھڑ لئی میرے آقا دی بارگاہ جا گیا میرے آقا نو دستار پھڑا کے ہاتھ جوڑے اللہ سونیا آقا میں بڑیاں غلطیاں کیتیاں نے میں بڑیاں جفاواں کیتیاں نے آقا مینوں نہیں سی پتا تیرا اخلاق ایڈا سونا ہے تیری بولی ایڈی سونی ہے تیری سیرت ایڈی سونی ہے آقا مینوں معاف کر دے مینوں کلمہ پڑھا کے اپنیاں زلفاں دا قیدی بنا لے میرے آقا کلمہ پڑھایا میرے آقا علیہ السلام نے کان تے ہاتھ پھیر کے فرمایا اکرمہ اج تو ساڈا صحابی بن گیا ہے او یاد کر لے ایک ویلے میں آکھیا سی ایڈا سونا ہووے جہنم وچ کیویں جا سکدا ہے ہووے ایڈا سونا تے جہنم میں چلا جائے ایک کیویں ہو سکدا ہے جہنم میں چلا جائے ایک کیویں ہو سکدا ہے کرما جدوں نبی دا غلام بن گیا غلام بن کے قدمیں ہاتھ لا کے کہندا سونیا واقعی ٹھیک ہے اسی جہنم وچ کیویں جا سکنے ہاں نور آنکھوں میں ہے تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں ہے تو چہروں پہ اجالے ہوں گے
مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے حشر کے دن اعمال جو کالے ہوں گے حشر کے دن اعمال جو کالے ہوں گے سب کے سب تیری رحمت کے حوالے ہوں گے سب کے سب تیری رحمت کے حوالے ہوں گے سب کے سب تیری رحمت کے حوالے ہوں گے اور پوچھا دوزخ نے کہ یا رب تیرے مجرم ہیں کہاں پوچھا دوزخ نے کہ یا رب تیرے مجرم ہیں کہاں ذات حق بولے محمد نے سنبھالے ہوں گے ذات حق بولے محمد نے سنبھالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم دا مقام تے شان وی اخلاق دے بلند مقام تے فائد سنیوں توجہ کرو ساڈے آقا و مولا اخلاق دے بلند مقام تے فائد میرے آقا علیہ السلام دا اخلاق حسنہ ویکھو تے اللہ دا قرآن پڑھو رب دا قرآن بولیا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا لوگو نبی پاک دی زندگی تھوڑے واسطے بہترین نمونہ ہے لوگو تسی محبوب دے امتی ہو جتھے میرے آقا تکلیفہ سہ کے بھی دعا کر دے رہے تسی پائی پائی دے دشمن نہ بنو میرے آقا تے ہونے جنہ مدینہ پاک جا کے مساوات دا باب قائم فرمایا انصار مہاجرین دا مہاجرین انصار دا بائی بائی بنایا اور انہاں دے درمیان وچ بائی چارہ تے قوت پیدا فرمائی اے غلامو جتھے میرے مصطفیٰ دا کردار میرے آقا دے کردار تے عمل کرو کیونکہ تسی سرکار دے امتی ہو قیامت والے دن جڑے سرکار دا کلمہ پڑھن والے نے انہاں کو سوال کیتا جائے گا جدا کلمہ پڑھتے رہو او دی سنت کنا عمل کرتے رہو میرے آقا علیہ السلام دے غلامات بڑا عمل کیتا وجہ ہے بڑا ہی عمل کیتا ہے اخلاق دے آسے باب رقم فرمائے کہ مثال دنیا تے نہیں ملتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کو توجہ مدینہ پاک جو روم دا ایلچی آ گیا تے آ کے پوچھن لگا تہاڈا بادشاہ کتھے حضرت عمر دا نام بڑا سنیا سی 36 لاکھ مربع میل تے حکومت عمر کتھے تہاڈا حکمران کتھے مسلمان حیران ہو کے آندے نے ساڈے وچ حکمران بادشاہ نہیں ہوندا بھئی تہاڈے وچ کی ہوندا انہاں کہا ساڈے وچ امیر المومنین ہوندا مومناں دا امیر ہوندا انہاں کہا اچھا او دا محل کتھے ہو حیران ہو کے آکھن لگے محل انہاں کہا ہاں ساڈے تے بادشاہ دا محل انہاں کہا ساڈے امیر المومنین دا محل نہیں او تے ککھاں دی چوپڑی وچ رہندا ہے ککھاں دی انہاں کہا پھر ملے گا کتھے آئے ہائے جملہ سنو انہاں پوچھیا ملے گا کتھے حضرات دی وقارہ جدا حکمان گڈیاں تے کاراں تے سفر کرے حضرات دی وقار توجہ کرو بڑیاں بڑیاں کوٹھیاں تے بنگلیاں وچ رہے آسائش دی زندگی گزارے پیادے کوئی جناب والا گن مین دروازیاں وچ جناب والا گن مین حضرات دی وقار امیر المومنین پوچھیا گیا امیر المومنین کتھے غلام کہن لگے امیر المومنین نو جے ویکھنا چاہندے ہو جے ملنا چاہندے ہو جاؤ یتیماں دے باغ دی گوڈی کردے ہون گے
ایسی محبت ایسا پیار یتیماں دے باغ دی گوڈی حضرات دی وقار لب دے باغ وچ گئے حضرت عمر فاروق سر تھلے کئی رکھی ہوئی آرام کر رہے ہیں جا کے حیران ہو کے کھلو گیا آندا عمر فاروق کیسا امیر المومنین اپنی رعایا نو سکھ دتا ہی اج سکھ نال ستا ہویا ہے جے رعایا نو دکھ دتا ہوندا تینوں نیندر ہی نہیں سی آونی اج رعایا نو سکھی رکھیا ہی نا اج تو بھی سکھ نال ستا ہویا تینوں کوئی پرواہ نہیں کون دل وچ ارادہ کردا میں قتل کر دیا انعام ملے گا خنجر کڈیا تے جناب والا سجیو شیر نکلیا آپ دا طواف کرنا شروع کر دیتا ہے کپ کپی تاری ہو گئی خنجر زمین تے ڈگیا عمر اٹھ کے کھلو گئے کیویں آیا تے اس واسطے سا نیت بڑی تینوں قتل کر جاواں عمر فرماندے نے جاندا نہیں میں کدا بندہ واں کدا غلام واں میں تے سو گیا سا جدے نال لائیاں نے او رب تے جاگدا او تے جاگدا ہے نا حضرات دی وقار جی دا تن من دن مصطفیٰ دی سنت دے مطابق ہوئے حضرات دی وقار اج سانو سبق حاصل کرنا چاہیے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اخلاق پہ ایسے باپ رقم فرمائے اسی اج کل کسے ساتھی نو خوشحال نہیں دیکھ سکتے علامہ اقبال درویش لاہوری رحمت اللہ علیہ فرماندے نے درد دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ اطاعت کے لیے کچھ کم نہ تھو کر رو بے جے اللہ عبادتاں کرونیاں سن تے فرشتے بڑے سن انسان کیوں پیدا کیتا ہے دوسرے انسان دے دل وچ انسان دی محبت پیدا ہو جائے اخلاق کا مظاہرہ کیتا جائے کسی دا حق نہ کھادا جائے جھوٹ نہ بولیا جائے چوری نہ کیتی جائے سود نہ کھادا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے عمل کردے ہویا اخلاق نال ہر ایک بندے نال پیش آیا جائے کیونکہ میرے آقا علیہ السلام نے فرمایا لوگو جیڑا بندہ اپنی زبان تے نفس تے کنٹرول کرے گا قیامت والے دن تے جنت دی بشارت میں دیاں گا اسے زبان نال بندہ سولی تے چڑھ سکدا ہے اسے زبان نال بندہ تخت تے بیٹھ سکدا ہے یہ زبان اگر کسی نو گال کڈے گی اس زبان دے اندر وڑ جانا ہے پر مار جسم نو پینی ہے زبان دا کچھ نہیں جانا تے جے زبان میٹھا بولے اخلاق دا مظاہرہ کرے تے پھر وہ بندہ لوکاں دی نظراں وچ بھی معزز بن جائے گا ہمسایاں دے حقوق دا خیال رکھو میرے مصطفیٰ نے فرمایا اگر کوئی بندہ میرے آقا دی بارگاہ وچ بندہ آیا عرض کردا حضور توجہ یتیم مسکیناں دا خیال رکھو میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ بندہ آیا عرض کردا حضور میرا پتر گم ہو گیا ملدا نہیں آقا دعا فرماؤ ایک غلام اٹھیا کہندا فلانے باغ وچ تیرا پتر منڈیاں نال کھیڈدا پیا کہندا بڑا چاہ چڑھیا دوڑ کے ادھر نو چلا میرے آقا فرمایا سن اوتھے جا کے اے نہ آکھیو میرے پترا میری گل سن کہندا حضور کیوں نہیں آکھ سکدا میرا پتر ہے فرمایا تینوں تو دے نال محبت ہے پیار ہے تو کہہ تے سکنا ہے پر آکھی نہ سرکار کیوں فرمایا جے پتر کہہ کے بلائے گا پتہ نہیں اوتھے کنے ایسے ہون گے جنہاں دے باپ دا سایہ سر تو اٹھ گیا ہوے گا او نہ دی او اپنے باپ دی زبان چوں پتر سنن واسطے ترستے ہون گے تو پتر کہے گا انہاں دا دل دکھ جائے گا فرمایا یتیماں نال پیار کرو مسکیناں نال محبت کرو ہمسایاں دے حقوق دا خیال رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کھانا پکاندے ہو نا او دا تڑکا ایڈا تیز نہ لاؤ کہ تواڈے ہمسایاں والوں دی خوشبو جائے انہاں دے بچے نہ آکھن اساں وی کھانا ہے پتہ نہیں انہاں دے گھر وچ ہانڈی پکی ہے کہ نہیں تے جے تڑکا لانا ہے تے پھر سالن انہاں دے گھر وی دیو تاکہ جویں دا تسی کھاؤ اوویں دے تواڈے ہمسائے وی کھان پھل کھاؤ تے چھلکے انہاں دے بوئے اگے نہ سٹو تے بچے اے نہ آکھن کہ جناب اے تساں کھادا تے اساں نہیں کھادا حضرات دی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ حضرت صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ حضرت جبریل آقا دی بارگاہ چائے کتنی دیر کھلوتے رہے ہمسایاں دے حقوق دے بارے وچ گلاں کردے رہے مینوں ایک گل ذہن وچ گزری کہ پتہ نہیں رب کائنات کتے ہمسایاں نو جائیداد دا حقدار نہ بنا دے جائیداد دا حصے دار نہ بنا دے اے ہمسایاں دے حقوق دے متعلق دسیا لوگو ایک دوسرے نال محبت تے پیار دا مظاہرہ کرو ایک دوسرے نال اخلاق نال پیش آیا کرو رب کائنات سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے اس محفل پاک دا صدقہ دارین دیاں نعمتاں عطا فرمائے وآخر حضرات دی وقار میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں واسطے دعاواں کر دینے یا اللہ مینوں انہاں واسطے تو رحمت بنا کے کھلیا زحمت بنا کے نہیں اور ساڈا ایمان رحمت میرے حضور دی واجاں پہ مار دی رحمت میرے حضور دی واجاں پہ
اچھی پڑھو رحمت میرے حضور دے واجہ پہ مار دی رحمت میرے حضور دے واجہ پہ رحمت میرے حضور دی واجہ پہ مار دی آجا گناہگارا تینوں بچا لوا آجا گناہگارا تینوں مل کے پڑھو آجا گناہگارا تینوں بچا لوا تینوں بچا لوا آجا گناہگارا تینوں بچا لوا آجا گناہگارا تینوں گانے بن جانا آج پتھر مار دینے میں نو جان دے لئی حضرات دی وقار توجہ کرو مکہ پاک دیاں گلیاں میرے مصطفیٰ دین دی تبلیغ کر دے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دین دا پرچار کر دے حضرات دی وقار مکے والے لوکی جناب والا میری آقا دے جان دے دشمن بن گئے اونا لوکا جناب ابو طالب دے کول آئے اونا کیا تیرا پتیجا ساڑھے پتانو برا پلا کر لے انو آنکھ نہ کرے جے چاندہ تے دولت دینے جے چاندہ تے شہرت دینے جے چاندہ تے مکے دی سرداری دینے جیس بچی تے ہاتھ رکھے شادی کرنے انو کہے ساڑھے پتانو برا پلا نہ آیا کھے چاچا جان نے میرے آقا نو بلایا فرمایا بچیجے مکے دے سردار اکٹھے ہو کے آئے ساڑھے پتانو برا پلا کہنا سونے آنا آیا کھیا کر میرے آقا فرما دینے چاچا کدی میرے سجے ہاتھ تے سورج رکھ دیتا جائے کھبے ہاتھ تے چند رکھ دیتا جائے میں نو آنکھوں نہ آیاک میں مڑنا پھر بھی نہیں بت چوٹھے نے اے خدا چوٹھے نے اسے اللہ دی عبادت کرو جڑا آپ بھی سچا او دا نبی بھی سچا او دا دین بھی سچا ہے سچا حضرات دی وقار ہونا لوکانو اے تبلیغ بڑی مہنگی پیندی میرے آقا علیہ السلام جدوں تبلیغ کرن تو بعد میرے آقا علیہ السلام گھرے ہوں دن میرے آقا جدوں نماز ادا کرن لگ دن کافر لوگ اٹھے میرے آقا دے اٹھ دیاں اجڑیاں سٹ دن میرے آقا پھر بھی دعاواں کر دن مولا انہاں نو ہدایت عطا فرما انہوں ہدایت عطا فرما اگر میرے آقا دے رستے اندر کنڈے بچھائے جان دل میرے آقا دعاواں تے کیتیاں نے جفاواں نہیں کیتیاں وفاواں تے کیتیاں نے بد دعاواں نہیں کیتیاں پر سن لو جتھے میرے آقا اخلاق دا مظاہرہ کرتے رہے رب کائنات مصطفیٰ دا جواب آپ دیتا رہا تبت یدا ابی لہب و تب ما اغنانہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب و امرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد رب مصطفیٰ دا ڈیفنس کردہ رہے میرے آقا علیہ السلام جدوں بھی بازار چوں گزردے سن گلی وچوں تے ایک بی بی نے کوٹھے تے چڑھنا تے کوڑا سارے دن دا اکٹھا کیتا ہونا جدوں مصطفیٰ لنگنا اوتے سٹ دینا جدوں سٹنا جدوں سرکار اتوں دی لنگنا کوٹھے کولوں دی اونے بنیرے دے کول کھلوتیا ہونا جھاتی مار کے ویکھنا اوتے سٹ دینا حضرات دی وقار جدوں میرے آقا گزردے رہے نے اونے کوڑا اکٹھا کر لینا جدوں آقا گزرنا تے اوتے سٹ دینا دوجا دن ہویا میرے آقا گزرے جدوں کولوں دی لنگے تے کوڑا سٹیا تریجا دن ہویا میرے آقا اے کوڑا سٹیا روز دا معمول بنا لیا کیونکہ لوگ آندے نے ماد اللہ جادوگر اے ماد اللہ جادوگر جڑا اے دے ول ویندا ہے او دا ہی ہو جاندا ہے اے دیاں گلاں بڑیاں چنگیاں اے دیاں گلاں بڑیاں مٹھیاں جڑا اے دیاں گلاں سندا ہے او دا ہو جاندا ہے حضرات دی وقار جدوں اے تانے تے مینے وجدے
میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مکے والے لوگ مخالف بن گئے حضرات دی وقار تحقیر کر دین جدوں میرے آقا گزرنا مائی نے اتے کوڑا سٹنا جدوں گزرنا کوڑا سٹنا ایک دن میرے آقا گلی وچوں گزرے کوڑا اتے نہیں آیا میرے آقا اگے نہیں گئے اوتھے کھلو گئے گلی محلے والے لوکاں کولوں پوچھیا بولو ایس چھت تے کھلو کے روزانہ ایک مائی میرے تے کوڑا سٹ دی رہی ہے اج مائی نظر نہیں آئی اج کوڑا نظر نہیں آیا رب کعبہ دی قسم ہے او تواڈے وچوں کوئی ہوے یا میں ہوواں کسے بازار تھڑی لنگیے کوئی جفا کرے کوڑا سٹے تے دوسرے دن اسی کدی اوتھوں دی نہیں گزراں گے کیونکہ ادا کم ہی ہے اے روز کوڑا سٹے گی اے روز تذلیل کرے گی روز تحقیر کرے گی پر میرے آقا علیہ السلام ہٹے نہیں اوتھوں دی بار بار گزردے رہے نے کیوں گزردے رہے نے میرے آقا جانتے سن اے روز سٹ دیئے ایک ویلا ہونا انہیں کلمہ پڑھ جانا روز کوڑا سٹن والی ہے اے روز کوڑا سٹن والی جدوں بھی گزر دینے میرے آقا کوڑا سٹ دی ادھر نہیں سٹیا میرے آقا فرمایا بولو بھائی کتھے جڑی روز کوڑا سٹ دی رہی ہے انہاں کیا بڑی بیمار ہے او تے کنے دن ہو گئے نے بیمار ہے میرے آقا فرماتے نے اگے تے جدوں میں گزردا رہیا کوڑا سٹ دی رہی ہے اج کوڑا میرے اوتے نہیں آیا انہاں کیا بیمار ہے میرے آقا فرماتے نے اچھا جے بیمار ہے تے اسی پتہ لے لینے ہاں میرے آقا دروازہ کھڑکایا آواز آئی کون اے دروازہ تے کھولو میرے آقا اندر گئے دیکھا اماں لیٹی ہوئی ہے میرے آقا نے ہاتھ لایا بخار بڑا تیز ہے اماں کی گل بے کیا دی تو کنے آ گئے آپ فرماندے نے اماں میں اگے گزردا سا تے تو کوڑا سٹ دی رہی ہے اج میں گزریا تے تو نظر نہیں آئی تو کوڑا نہیں سٹیا اماں تو بیمار ہو گئی ہے اماں دا پتہ لین واسطے جاندے میرے آقا ہاتھ وچ کٹورا پکڑیا ماں نو پانی پلایا اپنے ہاتھ نال پانی پلایا اے ماں دے کول بیٹھ کے پیاریاں پیاریاں گلاں کردے نے حضرات دی وقار ماں بیمار ہے جدوں سرکار دیاں گلاں کنا وچ پئیاں میرے آقا دیاں مٹھیاں مٹھیاں بولیاں جدوں کنا وچ رس گولیا اٹھ کے بیٹھ گئی عرض کر دیے سونیا لوکی ایویں جھوٹ آندے نے اے لعنت انہاں لوکاں تے جڑے تینوں غلط آندے نے تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیرا اچا نام تے نہیں پرچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی ساجا حج اکبری ساجا حج اکبری تیری دید ہو گئی تیری دید ہو گئی تے میری عید ہو میرے آقا فرماتا بھائی انکا لا خلق عظیم فرماتا محبوبہ تیری بولی بڑی مٹھی ہے بولو تیری بولی جی بولو یار تیری بولی حضرات نی وقارو مائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی توجہ کرو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی غلام بن گئی زلفاں دی قیدی بن گئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اسی طرح دین دی تبلیغ نو جاری رکھیا حضرات دی وقار بڑے بڑے برج کافراں دے ٹہ کے نبی دے قدماں وچ آ گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں پرچار شروع کیتا ہے لوکی آکھن لگ پے اے جادوگر معاذ اللہ جیڑا اے دے ول جاندا ہے او دا ہو جاندا ہے اے گلاں سنیاں ایک مکے دی مائی اے
بوریا بسترا بنیا تے مکے دے چوک چا گئی آ کے کھلوتی ہوئی ہے جیڑا ہوندا آندی ہے وے میرا پار چاویں آندا اما مینوں اگے کم میں اگے چلا جاندا ہے ایک ہور آ جاندا ہے بی بی آندی ہے بیٹا میری گٹھڑی چاویں آندا اما پیچھے کوئی ہور ہوندا ہے تے اونوں آکھی مینوں کم میں اگے چلیاں انج کردی جاندی ہے جڑا لنگدا جاندا ہے اونوں پکار دی پر کوئی سندا نہیں اینی دیر وچ میرے آقا نکر پرتے دیواراں تے روشنیاں ہو گئیاں درواراں چمکن لگ پئیاں میرے آقا دے نور دی چاہت پہ گئی مکے دیاں دیواراں بھی روشن ہو گئیاں مکے دے پہاڑ بھی چمکن لگ پئے جدوں اماں دے کولوں دی گزرے ماں کہندی ہے پترا میری گٹھڑی چاویں میرے آقا کھلو گئے اماں کتھے جانا ہے ماں آندی ہے پترا اکے بڑے گزر کے گئے نے پر کسے میری گل نہیں سنی ایک تو آیا جنہیں کھلو کے میری گل تے سنی ہے کٹھڑی پاوے چاہ پاوے نہ چاہ پر پتہ لگ گیا تیری سیرت چنگی ہے کھلو کے گل تے سنی میری گٹھڑی چاہی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اماں کتھے جانی انہیں آکھیا تو نہیں سنیا آندے میں نہیں سنیا انہیں کہا ایتھے ایک محمد نامی شخص ہے جیڑا جادو گھر بڑا بڑا ہے میں او دے ڈر تو چلیاں جیڑا او دے ول ویندا ہے او دا ہو جاندا ہے آپ فرماندے نے اماں فکر نہ کر جتھے تو جانے تینوں میں پہنچا دینا ہوا بچیا تو میرے نال جائے گا میری گٹھڑی چاہے گا میرے آقا فرماندے نے اماں ایک گل سن کے حوصلہ رکھ لے جدا زمانے تے کوئی نہیں جان والا میں محمد دی پنڈ چا لینا جدی پنڈ کوئی نہیں جان والا میں او دی پنڈ چا لینا بی بی اماں تینوں فکر کرنے دی لوڑ نہیں کٹھڑی سر تے رکھ لئی اگے اگے اماں پیچھے پیچھے اللہ دا رسول ترے جانے جدوں اماں دا گھر آیا اماں اندر داخل ہو گئی میرے آقا کٹھڑی رکھی اماں میں جاواں منزل آ گئی ہے میں چلیا جاواں ماں دی پترا چلے تے جانا ایک گل تے سن جا او دے کولوں بچی او دے کولوں بچی اما کدے کولوں او جدا نام محمد او جیڑا او دے کول کھلوندا ہے او دے ول جاندا ہے او دا چہرہ تکدا ہے او دا ہو جاندا ہے او دا ہو جاندا ہے او بڑا بڑا جادوگر پر اما جان دی نہیں سی او کون فتوحا مکھڑا واللیل زلف ما زاغدا کجلا پایا اے فتوحا مکھڑا واللیل زلف ما زاغدا کجلا پایا اے سارے ہوئے آخدے نے سارے ہوئے آخدے نے واہ واہ رب نے یار سجایا اے سارے ہوئے آخدے نے واہ واہ رب نے یار سجایا اے مایا دے پترا او دے کولوں بچی جدا نام محمد جڑا او دے ول جاندا ہے او دا ہو جاندا ہے پترا او دے کولوں بچی ماں گلاں کری جاندی ہے مصطفیٰ دے چہرے ول ویکھی جاندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے ول ویکھی جاندی ہے تک دیاں گلاں کردیاں اما خاموش ہو گئی گلاں کردیاں خاموش ہو گئی تے میرے آقا دے چہرے ول تکی جاندی ہے چپ کر کے کھلو گئی میرے آقا فرماندے نے اما بول
اما بول کی کہہ رہی سے اما بول دی کیوں نہیں اما بول کی کہہ رہی سے وہ بول کے آندی ہے میں کہاں گی بعد وچ پہلا دس تیرا نام کی ہے باقی گل تے میں بعد وچ کراں گی پہلا تو دس تیرا کی نام ہے اتھوں لے کے اتھوں تک آئے میں تیرے کو پتہ نہیں پوچھیا تیرا نام نہیں پوچھیا تیرا گھر بار نہیں پوچھیا ہن تے دس دے تیرا نام کی ہے تو کون ہے آپ فرماند نے اماں جے پوچھنا چاہنی ہے پھر غور نال سن لے میں او ہوئی ہاں جدے کو ڈر کے مکہ چھڈ کے تھے آ گئی دیکھو جدے کولوں ڈر کے مکہ چھڈ آئی ایتھے آ گئی ہے میں اوہی محمد ہاں میں اوہی محمد ہاں جدے کولوں ڈر کے آئی ہے نبی دے قدمیں لگ گئی آندی لعنت ہوے انہاں مکے والیاں تے جڑے تینوں جھوٹا آندے نے سونیا میں اعلان کرنی آ تیرا رب بھی سچا ہے تم ہی سچا ہے تیرا دین بھی سچا ہے تم ہی سچا تیرا دین بھی سچا اللہ اکبر کبیرہ وہ مائی کلمہ پڑھ کے مسلمان ہوگی کیوں میرے مصطفیٰ دا اخلاق وے اللہ اللہ میرے آقا دا حوصلہ اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے وے مسکراتے رہے اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے وے مسکراتے رہے او دے اخلاق تو میں قربان جا او دے اخلاق تو میں قربان جا گالیاں سن کے وے چادر بچھاندے رہے او دے اخلاق تو میں قربان جا ویریاں ہیٹھ چادر بچھاندے رہے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اخلاق رب کائنات نے فرمایا محبوب اساں تینوں بلند اخلاق دا مالک بنایا حضرات دی وقار توجہ کرو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایک یہودی آ گیا کلمہ نہیں پڑھیا یہودی ہے آ کے کہنے لگا میں رات پہ گئی ہے تے میں رات رہنا چاہنا جے رہن واسطے جگہ مل جائے گی تے میں ایتھے رک جانا میرے آقا علیہ السلام نے فرمایا کوئی گل نہیں تسی رات ساڈے کول رہ سکدے حالاں میرے آقا جان دے نے دشمن کوئی بندہ گوارا نہیں کرے گا میرے کر دشمن آ کے ٹھہرے کسے ویلے نقصان پہنچا سکدا ہے پر میرے آقا علیہ السلام جان دے انہاں دا بھروسہ اللہ تے جدا بھروسہ اللہ تے ہوے انہوں کو ڈر نہیں بولو تو صحیح کوئی ڈر رہندا نہ اٹھ فریدا ستیا تے چاڑو تے مسیح اٹھ فریدا ستیا تے چاڑو دے مسیح تو ستا رب جاگ دا تیرا تیری ڈاڈے نال پری میرے آقا علیہ السلام نے فرمایا رہ سکنا رات میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے کر یہودی رہن ٹھہر گیا رات رک گیا اے دشمن پر میرے آقا جان دے لے اللہ میرے نال نہیں یار اللہ میرے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں اول حمد ثنا الہی جو مالک ہر دا
اس دا نام چتارن والا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہارے اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہارے دا رات دیو کار یہودی رات رہ پیا توجہ کرو میرے وال ویکھو جدو یہودی رات ریات رات انہوں پخانے لگ گئے بستر تے پخانہ کر دیتا ہن بڑا پشیمان ہویا دن چڑھے گا تے ویکھے گا کی آکھے گا ہن راتوں رات نکل گیا کوئی گل نہیں راتوں رات نکل گیا نہ ویکھے گا نہ پشیمان ہوا گا راتوں رات نکل گیا کوئی سفر کیتا ہے تے ذہن وچ خیال آیا میری تلوار اوتھے رہ گئی ہے تلوار تو بغیر میں کچھ نہیں اسلحہ میرے کھول ہونا چاہیے کوئی بھی نقصان پہنچا سکتا ہے اسلحہ تے اوتھے رہ گیا ہے اوتھوں پھر واپس آیا تلوار لین واسطے نبی دے دروازے تے آیا رب کعبہ دی قسم لوگو نبی دے غلامو یہودی نے اپنیاں اکھاں نال ویکھیا جس بستر تے انہیں پخانا کیتا ہے میرے آقا اپنے ید اللہ والے ہتھاں نال دھو رہے نے وہ بستر دھو رہے نے میرے مصطفیٰ اللہ اکبر کبیرہ یہودی ویکھ کے تے ایک باری پیراں تھلے زمین نکل گئی میں نو کی سمجھدا سا یہ کی نکلیا ہے حضرات دی وقار توجہ کرو یہودی بول رہا ہوں ویکھیا او بسترا دھو رہے صحابہ کرام میرے آقا دے آلے دوالے صحابہ کہندے نے سونیا چھڈو اسی صاف کرنے ہاں دوسرا کہندا سونیا چھڈو اسی صاف کرنے ہاں آقا اسی تواڈے غلام ہاں اسی کادے واسطے ہاں آقا چھڈ دیو بستر اسی صاف کران گے میرے آقا بھانے پیچھے ہٹ جاؤ مہمان میرا سی او دی خاطر کرنا بھی حق میرا بندا ہے جواب میں دینا تساں نہیں دینا پیچھے ہٹ جاؤ اپنے ید اللہ والے ہتھاں نال او دا بستر صاف کر رہے نے یہودی دروازے تے آیا تلوار بھول گئی تلوار چیتے نہیں سدھا نبی دے قدماں وچ آیا کہندا سونیا میں کی سمجھدا رہا آقا مینوں معاف کر دے کلمہ پڑھا کے اپنی زلفاں دا قیدی بنا لے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے وہ اخلاق سے باب رقم فرمائے کہ جدو غزوہ بدر دے وچ جنگی قیدی کافراں نو بنا کے میرے مصطفیٰ لے کے آئے نا سرکار دے غلام انہاں نو بنیا ہویا سنگلاں نال صحابہ کرام نے سنگلاں نال بنیا ہویا سزا دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم رات نو جدوں اپنے کاشانہ مبارک وچ جاندے نا تے او رات نو کی کردے نے سنگلاں نال بنیا ہوندا نا ہن کنی ک دیر بندہ بازو انج کر کے کھلوئے گا کنی دیر رات نو کراندے نے ہائے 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 دیاں آوازاں نکل اللہ اکبر کبیرہ ہائے ہائے دیاں آوازاں حضرات نے وقار توجہ کرو تنگڑا نال بننے ہو ہائے ہائے دیاں آوازاں نکل دیاں ہائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کناں وچ جدوں آواز جاندی ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم آقا مومنہ واسطے بڑے حریص نے میرے آقا اپنے امتیاں واسطے بڑے حریص نے کہا دے جدوں غلامہ بنے ہائے ہائے کر دے میرے آقا علیہ السلام آئے سویرے فجر دی نماز پڑھن واسطے آئے میرے آقا دا چہرہ اتریا ہویا ہے غم دے اثرات میرے آقا دے چہرے مبارک تو چھلک رہے نے مصطفیٰ نے رحمت آقا تھاڑے چہرے تے پریشانی دے اثرات کیوں نے آقا جانی انہاں تے دسو پریشان کیوں ہو آقا غمگین کیوں ہے آقا انہاں تے دسو تسی غم